بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ناں نذیر کہوٹ اے تے میں پنجاب بچاؤ تحریک دا چیف آرگنائزر، پنجابی لینگویج موومنٹ the founder, بانی ہاں۔ ایس ویلے تہاڈے نال پنجاب تے پنجابی زبان تے پنجاب دے عوام، پنجابی قوم نوں جو مسائل درپیش نیں، میں اوہناں بارے کجھ بہت اہم موضوعات تے تہاڈے نال اپنے وچار سانجھے کرنے نیں۔ میں میڈیا دے سارے دوستاں دا بہت شکر گزار ہاں، تہاڈا بے حد شکر گزار ہاں۔ تساں ٹائم کڈھیا، ایتھے ٹائم کڈھ کے تسی آئے ساڈی گل بات سنن واسطے۔ اور مینوں یقین ہے کہ جو گل بات اسی ایتھے کراں گے اج، اوہ انشاءاللہ میڈیا دے ذریعے سارے پنجاب تے سارے پاکستان دے عوام تک وی ضرور پہنچے گی۔ میں اپنی گل بات دا آغاز اس گل توں کردا کہ جیہڑے ساڈی موجودہ گورنمنٹ ہے، وزیر اعظم عمران خان، وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار، پی ٹی I دی مرکزی حکومت، بحیثیت مجموعی پنجاب دی قدیم قومی وحدت، پنجابی زبان و ثقافت، خاموش پنجابی اکثریت دے خلاف امتیازی سلوک، انتہائی خوفناک نسلی تے لسانی، ثقافتی، انتظامی تے سیاسی نوعیت دے جرائم وچ براہ راست تے عملی طور تے ملوث ہے۔ ہوس اقتدار چ انھے ہوئے ایہہ سیاستدان جنوبی پنجاب صوبہ سیکرٹریٹ سازش دے ذریعے ملک دے سب توں وڈے تے پرامن صوبے نوں نسلی لسانی تنازعات تے خانہ جنگی ول دھک رہے نیں۔ پی ٹی I دی وفاقی حکومت گزرے 3.5 سال توں جو پنجاب دشمن پالیسیاں تے اقدامات کر رہی ہے، میں اوہناں دی تھوڑی جیہی تفصیل تہاڈے نال میں شیئر کرنا چاہ رہیا۔ اوہ کجھ اس طرح ہے کہ پی ٹی I نے جنوبی پنجاب صوبہ سیکرٹریٹ غیر قانونی طور تے، غیر آئینی طور تے قائم کیتا، ایہدے کول ایہدا مینڈیٹ نہیں ہیگا۔ دوجی گل، اوتھے ایہناں نے سرکاری اہلکار تعینات کیتے نیں، ایہدا وی ایہناں کول مینڈیٹ نہیں ہیگا۔ تحریک انصاف دی مرکزی حکومت نے پنجاب وچ سی پیک دا جیہڑا پنجاب the portion ہے، اوہ وی ڈک دتا ہے۔ عدالتی حکم دے باوجود پی ٹی I دی صوبائی حکومت نے پنجاب وچ پنجابی زبان نوں پرائمری توں لے کے تے گریجویشن تک ذریعہ تعلیم بنانا جیہڑا عدالتی حکم ہے، اوہنوں مسلسل نظر انداز کر رہی ہے۔ اس توں علاوہ پی ٹی I دی حکومت نے پنجاب دا انتظامی ڈھانچہ اک نااہل وزیر اعلیٰ مسلط کر کے تباہ کرتا ہے۔ لکھاں پنجابی استاد تے جیہڑے استاد نیں، ٹیچر نیں، پروفیسر نیں، اوہ بے روزگار نیں۔ پنجابی کلچر ڈے دی بجائے پنجاب کلچر ڈے the سرکاری اعلان، فراڈ ثقافتاں جیہڑیاں گھڑ کے، پنجابی اکثریتی کلچر دا مالک جیہڑا پنجاب ہے، اوہنوں اک متنازعہ کثیر اللسانی متنازعہ صوبہ بنا دتا ہے۔ تے اس توں علاوہ پی ٹی I دے بے شمار جیہڑے اوہ ہے نیں اپنا انتظامی سیاسی فیصلے، اوہ پنجاب دے مفاد دے خلاف اور پاکستان دے مفاد دے خلاف وی جا رہے نیں۔ نال ایہناں نے پنجابی بولن والی آبادی جیہڑا ہے، ایہناں نوں احساس نہیں ہیگا کہ پنجاب نے پنجاب دی ونڈ the mandate یا اختیار کسے وی سیاسی پارٹی نوں، کسے سیاسی پارٹی نوں، کسے فرد نوں، کسے ادارے نوں بالکل نہیں دتا۔ میں عرض ایہہ کرنا چاہ رہیا، اور نہ اوہ کدی پنجاب دے عوام دین گے۔ میں عرض ایہہ کرنا چاہ رہیا کہ پنجاب دی تقسیم the mandate کسے سیاسی پارٹی، کسے جماعت، کسے فرد، کسے ادارے، سو مچ سو کہ پاکستان دے کانسٹیٹیوشن کول وی نہیں ہیگا۔ لہٰذا پنجاب دی جیہڑی ونڈ دیاں قرارداداں پنجاب اسمبلی تے قومی اسمبلی چ پئیاں نیں، اوہ ساریاں غیر آئینی تے غیر قانونی نیں۔ میں مطالبہ کراں گا کہ اوہ ساریاں قرارداداں واپس لئیاں جان۔ دوجی گل اسی پنجاب دی تقسیم دے بارے کرنا چاہ رہیا میں، اوہ ایہہ ہے کہ پنجاب دی جیہڑی انتظامی یا لسانی تقسیم ہیگی ہے، ایہہ صرف پنجاب دی تقسیم دی گل کیوں ہو رہی ہے؟ سندھ، سرحد تے بلوچستان کیوں تقسیم نہیں ہو سکدے؟ میرا ایہہ وی سوال ہے۔ اوتھے وی کراچی صوبہ، ہزارہ صوبہ، اپنا بروہی صوبہ، فاٹا صوبہ، ایہہ سارے اپنا مطالبات موجود ہن، لیکن تقسیم دی اج جیہڑی گل ہو رہی اے، اوہ صرف پنجاب دی گل ہو رہی اے۔ میرا خیال اے کہ ایہہ ملک دی سلامتی نوں خطرات وچ پا سکدا اے اور پنجاب دی اکثریت نوں اقلیت وچ بدلیا جا رہیا اے۔ مطلب پچھلے 40 سال توں، 70 سال توں جو وی مردم شماری ہوئی، سینسس ہوئے نیں، اوہدے پنجاب دی آبادی گھٹ کیتی گئی اے۔ پنجابی زبان دے لہجیاں نوں وکھریاں زباناں بنا کے، پروموٹ کر کے تے اوہناں نوں وکھریاں زباناں بنا کے پنجابی زبان دی حق تلفی کیتی جا رہی اے۔ پنجاب وچ اوبڑ تے مطلب غیر زباناں نوں پنجاب دی زبان بنا کے پنجابی زبان نوں ختم کرن دی کوشش کیتی جا رہی اے۔ پنجاب وچ پنجابی زبان، پنجاب دی زبان بدل کے اردو کیتی جا رہی اے۔ ساڈی صرف اینی منگ ہے کہ پنجاب وچ پنجابی زبان نوں ایہدا آئینی، قانونی، جمہوری، انسانی تے جماندرو حق ملنا چاہیدا اے تے پنجابی زبان نوں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری تے عدالتی زبان، پارلیمانی زبان بنان دا ساڈا آئینی تے قانونی حق سانوں پنجاب نوں ملنا چاہیدا اے۔ اس دے نال ہی جیہڑا اک ہور اہم مسئلہ اے، اوہدے ول میں تہاڈا دھیان کرانا چاہ رہیا۔ پنجاب دی حکومت دی طرفوں پنجابی زبان نوں تعلیمی زبان بنان دے جیہڑا سپریم کورٹ تے ہائی کورٹ دے احکامات نیں، اوہنوں بزدار حکومت، پنجاب حکومت جیہڑی اے، مسلسل نظر انداز کر رہی اے۔ ساڈا مطالبہ ایہہ ہے کہ پنجاب دا وزیر اعلیٰ، وزیر اعلیٰ عثمان بزدار صاحب، بغیر ہور وقت ضائع کیتیاں عدالتی احکامات جیہڑے نیں، پنجابی زبان نوں پنجاب دے پرائمری توں لے کے گریجویشن تک ذریعہ تعلیم بنان دی جیہڑے حکم نیں عدالت دے، اوہناں دے اتے فوری طور تے عمل درآمد کرن۔ تے اوہناں نے کوئی احسان نہیں کرنا، اوہناں نے کوئی احسان نہیں کرنا۔ گل ایہہ ہے کہ پنجاب دا جیہڑا ایہہ آئینی حق ہے کہ پنجاب دی آئینی تعلیمی اور اپنا پارلیمانی، سرکاری، دفتری، عدالتی زبان پنجابی ہووے۔ نال آخر تے میں ایہہ وی اپنا گل واضح کرنا چاہ رہیا کہ پنجاب اسمبلی پنجابی لینگویج ایکٹ پاس کرے تے پنجاب لینگویج اتھارٹی قائم کرے، پنجاب لینگویج اتھارٹی قائم کرے۔ نال ساڈی ایہہ وی منگ ہے پنجاب بچاؤ تحریک دی تے پنجابی لینگویج موومنٹ دی کہ سندھی، پنجابی، پشتو تے بلوچی نوں وی پاکستان دیاں قومی زباناں بنایا جائے۔ آخر تے میں اس گل دا مطالبہ کر رہیا کہ پنجاب دے عوام نوں اس گل وچ کوئی شک نہیں ہے کہ پی ٹی I دی حکومت اک ملک دشمن، پنجاب دشمن، کرپٹ، نسل پرست تے متعصب حکومت ہے۔ اس لئی پنجاب بچاؤ تحریک تے پنجابی لینگویج موومنٹ، پنجابی زبان تحریک، وزیر اعظم عمران خان کولوں فوری استعفے، پی ٹی I دی وفاقی حکومت دی برطرفی، وزیر اعلیٰ عثمان بزدار دی صوبائی حکومت، گورنر پنجاب چوہدری سرور دی برطرفی، پنجاب اسمبلی تے قومی اسمبلی نوں فوری طور تے تحلیل کر کے نئے انتخابات کران دا مطالبہ کردی ہے۔ وجہ ایہہ ہے کہ عمران خان تے پی ٹی I دی حکومت عوام تے فوج دوہاں دا اعتماد کھو چکی ہے۔ پی ٹی I تے عمران خان تے بزدار دی حکومت ملکی سلامتی لئی خطرہ بن چکی ہے۔ پنجاب دے خلاف امتیازی سلوک روا رکھن والی تے پنجابی زبان و ثقافت تے پنجاب دی صوبائی خود مختاری غصب کرن والی پی ٹی I دی حکومت نوں پنجاب اتے حکومت کرن دا کوئی حق نہیں ہے۔ ایہدا مزید برسر اقتدار رہنا یا پھر پاکستان وچ اقتدار وچ واپس آنا پاکستان نوں کسے وڈے حادثے یا سانحے نال دوچار کر سکدا ہے۔ سو آخر تے میں تہاڈا سب دا شکر گزار ہاں، تسی ٹائم کڈھیا تے ساڈی پریس کانفرنس وچ آئے۔ میں آخر تے اپنی گل اس گل تے ختم کر رہیا کہ پنجاب دی تقسیم the mandate کسے سیاسی جماعت، ادارے، فرد یا آئین کول نہیں ہے۔ پنجاب اسمبلی پنجاب دی تقسیم دی قرارداد واپس لوے، نہیں تے اسی اس پنجاب اسمبلی دا گھیراؤ کراں گے تے اسی اسلام آباد ول مارچ وی کراں گے۔ پنجاب بچاؤ تحریک پنجاب اسمبلی دا گھیراؤ وی کرے گی تے اسلام آباد ول مارچ وی کرے گی۔ دوسری ساڈی منگ ایہہ ہے کہ پنجابی زبان نوں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری، عدالتی زبان بنایا جائے۔ چوتھی ساڈی منگ ایہہ ہے کہ پنجاب دی تقسیم دا سلسلہ ختم کیتا جائے تے صوبائی جیہڑا جنوبی پنجاب صوبہ سیکرٹریٹ قائم کیتا ہے، ایہہ غیر آئینی، غیر قانونی ہے، ایہنوں فوری طور تے ختم کیتا جائے اور اس دی جگہ ایہنوں ڈویژنل ڈویلپمنٹ اتھارٹی دے وچ بدلیا جائے، ایہنوں ختم کر کے۔ نال ہی میں ایہہ وی مطالبہ کر رہیا پنجاب بچاؤ تحریک تے پنجابی لینگویج موومنٹ ولوں کہ پنجاب دے ہر ڈویژن وچ ڈویژنل ڈویلپمنٹ اتھارٹی قائم کیتی جائے۔ تے آخر تے میں تھل دے بارے چ گل کرنا چاہ رہیا۔ پنجاب دا سب توں پسماندہ ترین علاقہ تھل اے تے تھل دے جیہڑے چھ ست اضلاع نیں، ایہناں دے وچ ایہہ صرف، مطلب، لاہوری تے ملتانی حاکماں دے ظلم دا وی شکار نہیں نیں، بلکہ بلوچ حکمراناں دے ظلم دا وی شکار نیں۔ تے تھل وچ جیہڑا سڑکاں دی خراب حالات ہے، انفراسٹرکچر نہیں ہے، تعلیم تے صحت دیاں بنیادی سہولتاں موجود نہیں ہن، بے روزگاری بہت زیادہ ہے۔ میں ایہہ مطالبہ کر رہیا وفاقی حکومت تے پنجاب دی حکومت کولوں کہ اوہ تھل ڈویلپمنٹ اتھارٹی قائم کرن تے تھل دے جیہڑے پسماندہ علاقے نیں، اوہناں دا جیہڑا بجٹ وکھرا رکھیا جائے، اس علاقے نوں ترقی دتی جائے۔ تے نال ہی میں ایہہ وی مطالبہ کر رہیا کہ پنجاب دے ٹیکساں دی کمائی جیہڑی ہے، اوہ ملتان، راجن پور، ڈیرہ غازی خان، لاہور تے اسلام آباد تے خیبر پختونخوا دے اُتے خرچ کرن دی تھاں تھل دے غریب عوام تے تھل دے جیہڑے مسائل نیں، اوہناں نوں حل کرن تے خرچ کیتی جائے۔ تے جیہڑا میں ایہہ مطالبہ کیتا ہے کہ جنوبی پنجاب صوبہ سیکرٹریٹ نوں فوری طور تے ختم کر کے اوہنوں بہاولپور ڈویژن ڈویلپمنٹ اتھارٹی وچ تبدیل کیتا جائے۔ اسے طرح ملتان ڈویژن بہاولپور اتھارٹی قائم کیتی جائے۔ اسے طرح تھل دے جیہڑے ڈویژن نیں، اوہناں وچ ڈویلپمنٹ اتھارٹیز قائم کیتے، پنجاب دے ہر ڈویژن وچ ڈویژنل ڈویلپمنٹ اتھارٹی قائم کر کے پنجاب دی تقسیم دا جیہڑا خطرہ ہے، ایہہ سازش چل رہی، ایہنوں ختم کیتا جائے، کیونکہ پنجاب دی تقسیم دے پچھے پنجاب دشمن طاقتاں، سامراجی گماشتے تے انگریز تے ایسٹ انڈیا کمپنی دے جیہڑے سامراجی گماشتے نیں، غیر مقامی پنجاب وچ پناہ گیر نیں، ایہہ پنجاب دی تقسیم دی سازش دے پچھے نیں۔ اسی منگ کردے ہاں کہ پنجاب وچ رہن والے سارے لوک جیہڑے نیں، اوہ پنجابی ہن، پنجابی بن کے رہن، تے جنہاں نوں پنجاب پسند نہیں ہے یا جیہڑے پنجاب صوبہ منگ رہے نیں، اوہ پناہ گیر نیں، اوہ پنجاب وچ غیر مقامی نیں۔ اسی اوہناں نوں ایہہ وارننگ دے رہے ہاں کہ اوہ پنجاب چھڈ کے اپنے جنہاں دیساں چوں آئے نیں، اوہ اوتھے واپس ٹر جان تے اوتھے جا کے صوبے تلاش کرن۔ پنجاب وچ اسی اوہناں نوں کوئی صوبہ نہیں دینا۔ جے سندھ تقسیم نہیں ہو سکدا تے پنجاب وی تقسیم نہیں ہو سکدا، جے خیبر پختونخوا تقسیم نہیں ہو سکدا تے پنجاب وی تقسیم نہیں ہو سکدا۔ جس طرح کشمیر پاکستان دی شہ رگ ہے، کراچی سندھ دی شہ رگ ہے، اسے طرح ملتان وی پنجاب دی شہ رگ ہے۔ اسی پنجاب دی تقسیم رکن واسطے آخری حد تک جاواں گے، کسے قسم دا اسی اس وچ رکاں گے نہیں۔ تہاڈا بہت شکریہ۔ پنجاب زندہ باد، پاکستان پائندہ باد۔ اصل مسئلہ ہی ایہہ ہے کہ پنجابی نوں ذریعہ تعلیم نہ بنا کے سرکار جیہڑی ہے، ایہدی پالیسی ہے 70 سال توں، پنجابی نوں ذریعہ تعلیم نہ بنا کے، پنجابی نوں روزگار دے نال نہ جوڑ کے پنجاب وچ کوئی بے روزگاری ودھا رہی ہے۔ اس ویلے کوئی 60-70 لکھ تعلیم یافتہ اردو میڈیم نوجوان منڈے کڑیاں بے روزگار نیں، تے جیہڑے پنجابی ڈگریاں لے کے، اپنا ماسٹرز کر کے، ٹیچرز ٹریننگ کر کے جیہڑے پنجابی استاد تے پروفیسر تے ٹیچر بے روزگار پھر رہے نیں، اوہ وی کوئی ہزاراں دی تعداد نیں۔ اوہناں دی بے روزگاری دا مسئلہ ایہہ ہے کہ پنجاب حکومت جیہڑی ہے، ایہہ بزدار حکومت خاص طور تے، ایہہ پنجابی کلچرل ڈے the قاتل وی ہے تے پنجاب وچ پنجابی استاداں تے پنجابی زبان دے وچ ذریعہ تعلیم حاصل کرن والے، جنہاں نوں ملنی چاہیدی سی، اوہناں دے روزگار دی قاتل وی ہے۔ پنجابی استاداں نوں، جیہڑے ڈگری یافتہ نیں، اوہناں نوں ملازمت دے موقع ملنے چاہیدے ہن اور اسے طرح ہو سکدا ہے کہ پنجابی نوں ذریعہ تعلیم بنایا جائے۔ ہن میرے دوست الیاس گھمن صاحب اپنے وچار تہاڈے نال سانجھے کرن گے اور اس بارے تہاڈے نال گل کرن گے جی۔ مہربانی جی، میں کوئی لمی گل نہیں کرنی۔ سب توں پہلاں تاں میں چوہدری نذیر کہوٹ صاحب، جنہاں دی پنجابی زبان تے پنجاب نال خدمات جیہڑیاں نیں، اوہ کوئی 40 سال دا گھیرا ہے اوہناں دا، اوہناں نوں ایتھے جی آیاں نوں کہنا۔ اپنا سارا کچھ، اپنا کاروبار چھڈ کے کینیڈا توں ایتھے آئے صرف پنجابی دی خاطر۔ تے جیہڑی ایہناں گلاں کیتیاں نیں، بہت ودھیا نیں، بہت اچھا نیں۔ تے جیہڑا تسیں سوال کیتا سی کہ پنجابی جیہڑی اے پڑھ کے کوئی کسے نوں روزگار ہی نہیں ملدا تے اوہ کتھے جاوے؟ اوہدا جواب ایہہ وے کہ ایس وقت اک فائل پنجابی ٹیچراں، پنجابی استاداں دی جیہڑی اے، اوہ ساڈے تعلیمی سیکرٹری نے، پنجاب دے جیہڑے ایجوکیشنل سیکرٹری نیں، اوہنے پاس کر کے تے فنانس سیکرٹری کول دتی اے، لیکن اوہ گھٹ کے بیٹھا اے، کیونکہ اوہ نہیں چاہندا کہ جیہڑی ایہہ پنجابی دی تعلیم جیہڑی اوہ جاری روے۔ ایہہ میں بڑے زور نال ایہہ مطالبہ کرنا کہ منگ جیہڑی اے، ایہہ فوری طور تے پوری کیتی جائے۔ جتھے ایہناں پچھلے دناں ایجوکیٹرز جیہڑے نیں اوہ بہت زیادہ بھرتی کرن دا اعلان کیتا اے۔ ایہہ جیہڑے صرف 3000 منگے گئے سن پنجابی استاد، تے ساڈے بے شمار ہزاراں دی گنتی وچ ایم اے پنجابی، بی اے پنجابی، تے اس توں وی اتے اگر چلے جاؤ، ایم فل تے پی ایچ ڈی، ڈاکٹر پنجابی دے اوہ فارغ بیٹھے نیں، اوہناں نوں فوری طور تے محکمہ تعلیم دے وچ جیہڑا اے ایہہ سیٹاں پیدا کر کے تے ایہہ لاگو کیتا جائے، پنجابی رائج کیتی جائے، پنجابی دی لنگوتی ہونی چاہیدی اے۔ تے میں ہن کجھ گلاں جیہڑا اے اوہ پڑھ کے وی سنانا۔ جیویں میں پہلے دسیا، میرا ناں الیاس گھمن اے۔ اسیں پورے پنجاب، پورے پاکستان وچ پنجابی زبان تحریک پچھلے 40 سال توں چلا رہے آں۔ مختلف کتاباں جیہڑیاں تسیں دیکھ وی رہے او، ایہہ گورنمنٹ نے تے نہیں سن چھاپیاں، اسیں آپ ہی پنجابی دے قاعدے، پنجابی دے کورس دیاں کتاباں چھاپ دتیاں۔ ایتھوں تک کہ اگر پنجابی جیہڑی اے اوہنوں ذریعہ تعلیم بنایا جائے، یعنی حساب پنجابی وچ پڑھنا پوے، تے اوہ کتاباں وی، یعنی صرف گلاں اتے اسیں یقین نہیں رکھدے، اسیں عمل اتے یقین رکھنے آں۔ پنجابی وچ سائنس دی کتاب، پنجابی وچ حساب دی کتاب تے پنجابی وچ، بلکہ اس توں وی اتے اگر چلے جاؤ کہ انجینئرنگ لیول دی کتاب وی ریڈار ایہہ چھپی اے۔ ساڈے کول مکمل کورس اے اور ایس ویلے حالت ایہہ وے کہ پورے پاکستان وچ اسیں کھلی اک آفر دتی اے کہ کوئی وی پنڈ، کوئی وی جیہڑا شہر، کوئی وی محلہ، کوئی وی گلی، کدھرے وی اگر گورنمنٹ نہیں پئی دھیان کردی تے کوئی پرائیویٹ ہی اپنے طور تے پنجابی پڑھان دا اعلان کرے گا تے اسیں مفت سارا کورس جیہڑا اے اوہناں نوں دیواں گے اور دے وی رہے آں۔ یعنی بہت زیادہ لوکاں نوں دتا وی اے اور اگے وی ایہہ مہم جاری اے۔ تے بہت ضروری اے۔ زبان دا فاتحہ پڑھ دتا گیا اے ایتھے پنجابی زبان دا۔ شیم، ایہہ اینا وڈا ظلم اے کہ تسیں ہن کہندے نیں جی ساڈے بچے نانی دادی کول بہندے نہیں، تے اوہناں نوں اوہناں دی گل دی سمجھ آوے گی تے بہن گے نا۔ بالکل، بالکل۔ تے جیہڑے اپنے گھر وچ اپنے دشمن پئے تسیں جمدے او، صرف اوہناں نوں اپنی زبان نہ سہا کے۔ ایہہ تے جیہڑے ایہو جیہے بندے کہ اپنے پردیساں چ جا وسے نیں، اوہناں نوں پتہ اے کہ دیکھو سکھاں نے یا ہور قوماں نے اپنی زبان نوں کیویں سینے نال لا کے رکھیا۔ تے ہن میں جیہڑا ایہہ اپنے جیہڑے لکھے پوائنٹ نیں، جیہڑی ساڈی منگ اے، اوہ میں تہانوں پڑھ کے سنانا، تے اس توں بعد کوئی سوال جواب ہویا تے حاضر کرنا۔ ایہہ جناب پنجابی زبان تحریک دیاں منگاں نیں، 13 نومبر 2021 لاہور پریس کلب دے وچ۔ پنجابی زبان تحریک منگ کردی اے کہ پاکستان دی وفاقی حکومت تے خاص کر کے پنجاب سرکار سپریم کورٹ آف پاکستان دیاں حالیہ ہدایتاں تے پاکستانی آئین دی شق نمبر 251 دے تحت پنجاب صوبے وچ لازمی پنجابی پڑھائی لکھائی شروع کرن لئی تھلے لکھے نکتیاں اتے فوری طور تے عمل کرے۔ نمبر 1، پورے پنجاب وچ فوری طور پہلی جماعت توں لے کے گریجوایشن تیکر پنجابی لازمی مضمون دی حیثیت نال پڑھائی جاوے۔ نمبر 2، پنجابی زبان نوں پورے پنجاب اندر پرائمری سطح اتے ساریاں جماعتاں چ ذریعہ تعلیم بنایا جائے تے فیر ایم اے تیکر پنجابی زبان پڑھن دے نال پنجابی میڈیم وچ پڑھن دی وی سہولت دتی جاوے۔ نمبر 4، ہر سطح تے لازمی پنجابی پڑھان لئی اس جاری تعلیمی سال توں ہی لوڑ موجب ماہر پنجابی استاداں دیاں اسامیاں پیدا کیتیاں وی جان تے پر وی کیتیاں جان۔ نمبر 5، پنجاب سرکار عدالت عظمیٰ تے عدالت عالیہ دی پالنا کردے ہوئے پنجابی استاداں دی فوری عدم دستیابی دا بہانہ کرن دی تھاں موجودہ استاداں دی سکھلائی لئی پنجابی تعلیمی ورکشاپاں تے تے ٹریننگ کورساں دا پربندھ کرے۔ اس سلسلے وچ حاضر سروس تے ریٹائر پنجابی استاداں دیاں خدمات حاصل کیتیاں جان۔ نمبر 6، پرائمری سکولاں چ کچی پکی توں لے کے پنجویں جماعت تیکر پنجابی پڑھائی فوری طور شروع کرن لئی نصابی کتاباں دی تیاری واسطے وقت منگن دی تھاں پنجابی پڑھائی لئی پرائمری پدھر تے تیار نصاب، جیہڑا آلریڈی تہانوں وکھایا وی اے، اوہدا بہانہ نہ کرن عدالت وچ کہ ساڈے کول نصاب کوئی نئیں۔ نئیں، نصاب تیار اے تے ایہدی مدد نال ہی اوہ سرکاری سکولاں چ پنجابی پڑھائی جیہڑی اوہ شروع کرا دین۔ ہائی سکولاں، کالجاں تے یونیورسٹیاں چ لازمی پنجابی پڑھائی شروع کروان لئی نویں نصاب دی منظوری تے تیاری تیکر اختیاری پنجابی مضمون والیاں نصابی کتاباں استعمال کیتیاں جان۔ ایہہ یاد رکھنا چاہیدا اے کہ چھیویں توں لے کے 10ویں تک اختیاری پنجابی پڑھائی جا رہی اے، لیکن استاد نہ دین دی وجہ نال کدھرے کوئی انگریزی دا استاد رضاکارانہ یا ساڈا ترلا کرن اتے کدھرے حساب دا، ریاضی دا استاد ایس ٹائم پنجابی پڑھا رہیا اے اختیاری طور تے۔ لیکن ایہہ ظلم والی گل اے کہ جیہڑا اے اوہ اگوں اوہناں نوں ٹیچر نئیں مہیا کیتے جا رہے۔ اگلی ساڈی منگ اے کہ پنجاب وچ پی ٹی وی دے ٹی وی چینل تے سارے سرکاری ریڈیو سٹیشن پنجابی پڑھن وچ مدد دین والے پروگرام باقاعدگی نال چلانا شروع کرن۔ نمبر 9، ساریاں سرکاری لائبریریاں تے سرکاری، غیر سرکاری تعلیمی اداریاں وچ موجود کتب خانے پنجابی پڑھائی لکھائی نال متعلق کتاباں دی موجودگی یقینی بناون۔ اگلی گل ایہہ کہ ساریاں پنجابی زبان بطور لازمی مضمون پڑھان لئی، پنجابی زبان بحیثیت ذریعہ تعلیم نافذ کرن لئی پورے پنجاب وچ اک ہی معیاری پنجابی تعلیمی نصاب تیار کیتا جاوے۔ اگلی منگ اے کہ پنجابی زبان بولن دی اہلیت نہ رکھن والے پنجاب دے رہائشی تے دوجے صوبیاں تے غیر ملکاں توں تعلیم حاصل کر کے آئے انتظامی، حفاظتی، عدالتی تے یوٹیلیٹی سروسز، یعنی واپڈا وغیرہ، سوئی گیس دے جیہڑے افسر نیں تے ملازم نیں، اوہ جے پنجاب وچ لگدے نیں، اوہناں نوں پنجابی نئیں آؤندی، تے فیر فرض بندا اے کہ ایہناں افسراں تے اہلکاراں دی پنجاب وچ تعیناتی نوں پنجابی بول چال تے لکھائی پڑھائی تے عبور رکھن دے بنیادی کورسز پیشگی پاس کرن نال مشروط کیتا جائے۔ ایہہ جاندے نیں چودھری صاحب کہ کینیڈا دے وچ کیویں ضروری ہوندا اے انگریزی نوں، یا اوتھے دو زباناں قومی نیں، جیہڑی ایہہ فرنچ وی اے تے فیر پنجابی نوں وی اوہناں تیسری بنائی اے، تے اسیں بدقسمتی اے۔ تے آخری ساڈا جیہڑا ایہناں روزگار دے حوالے نال، جناب تہاڈی ایدھر دھیان کرنا ذرا، روزگار دے حوالے نال جیہڑی تسیں منگ کیتی سی نا، اوہدا آخری ساڈا پوائنٹ اے کہ پنجابی زبان دی تعلیم نوں روزگار نال جوڑن لئی پنجابی میٹرک توں لے کے پنجابی پی ایچ ڈی تیکر دی قابلیت رکھن والے اہل بے روزگاراں نوں سرکاری ملازمتاں ترجیحی بنیاد تے دتیاں جان۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ میڈیا دے سارے دوستاں دا، متراں دا بہت شکریہ جی۔ پنجاب زندہ باد، پاکستان پائندہ باد۔